حضرت سلیمان علیہ السلام موج وچ آئے اوتھے ہی اللہ دے دربار ہاتھ چک لینے رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا یہ ایک قطرہ رب بخش مینو تے کم بن جاوے میرا اے رحمت دا می پا خدایا تے باغ سکھا کر ہریا بوٹا آس امید میری دا رب کر دے میوے بھریا علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا صدق اللہ مولانا العظیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم جنہوں اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز نال درود شریف پڑھو حضور دی ذات دی ڈبل کم کو انتہائی قابل صد احترام معزز محترم سامعین حضرات استاذ القراء برادر کبیر شفیق مکرم حضرت قاری محمد شفیق قمر مدنی صاحب دامت برکاتہم العالیہ برادر عزیز محترم جناب حاجی حبیب اللہ صاحب حاجی محمد رفیق صاحب جناب حاجی عبدالخالق صاحب بھائی محمد ارشد صاحب اور دیگر مورثہ مرحوم و مغفور حاجی محمد صادق اللہ پاک مرحوم دے درجات نو بلند فرمائے انہاں دی قبر نو جنت دے باغاں وچوں باغ بنائے آمین زور نال کہہ دو تسی بیٹا ہولی کہنی انہاں دے حصے دے تسی نہیں کہنا ہر کوئی اپنے حصے دی آکھے گرامی قدر بھئی تھوڑا قریب ہو جاؤ اے سارے حضرات تسی قریب ہو جاؤ جنہاں دے اگے جگہ خالی ہے خود اگے ہو جاؤ ثواب دی نیت نال تھوڑا ماشاءاللہ تاکہ پچھلے آنے والے ساتھی آرام نال بیٹھ جان گے مختصر خطاب ہوئے گا مرحوم
حضرت قاری محمد شفیق صاحب دامت برکات ملالیہ دے والد محترم حاجی محمد صادق صاحب رحمت اللہ علیہ، وہ واقعی صادق سی، ہر وقت چہرے تے مسکراہٹ، علماء دے نال محبت اور پیار، علماء قراء حفاظ دے نال محبت دا اللہ پاک نے انہاں نوں صلہ دیتا کہ بیٹا بھی قرآن دا قاری حافظ، اگے پوتے بھی قرآن دے قاری حافظ ماشاءاللہ، اس تو بعد اگے ماشاءاللہ بیٹیاں بھی قرآن دی حافظہ، پھر نواسے بھی قرآن، یعنی اللہ پاک نے اس خاندان قرآن دیاں بہاراں عطا فرمائیاں نے، چونکہ حاجی صاحب قرآن والے نال محبت کر دے سے قرآن یا قرآن والے نال محبت دا اللہ دونوں جہان صلہ عطا فرمانا۔ اکثر تسی دیکھیا ہونے کوئی چودھری، کوئی بڑا یا کوئی بھی فوت ہو جائے، او دے ورثہ مدرسے آ کے تے قاری صاحب نو کہندے نے جی کچھ پڑھے ہوئے قرآن سانو دیو، اسی اپنے والد صاحب نو بخشنے، یعنی پڑھیا پڑھایا دیو۔ ایک ہے کسی کو لوگ پڑھیا پڑھایا لے جانا، اے تے علماء دسن گے کہ دا ثواب ہے کہ نہیں۔ ایک ہے کہ خود درسگاہ وچ بیٹا پڑھاوے تے سینکڑا طالب علم کے پڑھن، تے ایک ایک جملے دا ثواب مرحوم نو پہنچے۔ اگر کوئی بندہ اپنے بچے نو عالم نہیں بناندا، حافظ نہیں بناندا، قاری نہیں بناندا، دیندار نہیں بناندا، اوپر پڑھے پڑھایا تے گزارا کردہ۔ مولوی صاحب نے انہی سارے لسٹ دے دی جاندی ہے بھی 500 قرآن پاک دا ختم، انہی 1000 دفعہ کلمہ شریف دا، انہی دفعہ درود شریف دا، انہی مرتبہ سورۃ یاسین دا۔ اگے بیچارے مولوی میرے جیسے سادے وہ پھر جدو ختم پڑھ دے نے پھر اللہ پاک نو گن گن کے سنا دے نے، نعوذ باللہ کی دتے نے مغالطہ نہ لگ جائے، 500 قرآن ہے 450 نہ سمجھ لیں۔ یعنی جیڑا بندہ اللہ نو گن کے سنا ہے، بلکہ دعا انج کرنی چاہیے یا اللہ جنہ لوگاں نے جو پڑھے ہے تو جو صحیح پڑھے ہے تو جنہ پڑھے ہے تو جاننا ہے، اے تیرے ذمہ آپ ثواب پہنچا دے، جو صحیح پڑھے ہے ثواب پہنچا دے، اے ایصال ثواب۔ لیکن سب تو بڑا ایصال ثواب اور صدقہ جاری ہے کہ بیٹا خود پڑھے، بیٹی خود پڑھے، بھائی خود پڑھے۔ 5 ٹائم دی نماز صدقہ جاری ہے، ایصال ثواب ہے۔ بندہ جا رہے ہیں سڑک تے پتھر پہ روڑا پہ لکڑی پہیے، اس نیت نہ ہٹا چھڑیے کہ کسی غریب آدمی دا، کسی مسافر دا پیر نہ پسل جائے، کسی دی گڈی کنڈا نہ لگ جائے، کسی دے پیر نہ ٹھڈا نہ لگ جائے، اس نیت نہ ہٹا کے دل وچ نیت کیتی سی یا اللہ اس نیکی دا ثواب میرے والد نے پہنچا دے، روڑا سیڈ تے بعد جائے گا، بزرگوں نو ثواب پہلے پہنچ جائے گا۔ دوسری بات کہ اللہ پاک نے بے شمار نعمتاں پیدا فرمائیاں، بعد نعمتاں ایسیاں نے کہ جنہاں دا متبادل کوئی نہیں۔ اکھاں اللہ دی نعمت نے لیکن آج کل اکھاں مل رہی ہیں، گردے نعمت نے انہاں دا متبادل موجود ہے آج کل، اے جگر نعمت ہے دا متبادل آ گیا ہے۔ لیکن ماں باپ ایک ایسی نعمت ہے کہ جڑی ایک دفعہ ٹر جائے دا متبادل کوئی نہیں۔ ساری دنیا پیار کرے پر ماں جیسا پیار نہیں مل سکتا، ساری دنیا بے لوس دعاواں دے پر پیو جیسیاں دعاواں کوئی نہیں دے سکتا، باپ جیسی محبت کدے نصیب نہیں ہوندی۔ اس لئے زبان مصطفیٰ دیئے تے شان ماں باپ دیئے، زبان کملی والے دی عام زبان نہیں، کسی مولوی پیر محدث مفسر دی زبان نہیں ہے، یہ آمنہ دے لال دی زبان ہے، جڑی ادھو تک ہلدی نہیں جدو تک اللہ ہلاوے نہ، میرا نبی ادھو تک بولدا نہیں جدو تک اللہ بلاوے نہ، میرے آقا ادھو تک چلدے نہیں جدو تک اللہ چلاوے نہ، میرے آقا ادھو تک کھاندے نہیں جب تک اللہ کھلاوے نہ،
میرے آقا ادو تک پیندے نہیں جب تک اللہ پلاوے نا. میرے آقا ایک ایک حرکت وچ اللہ پاک دی وحی دے پابند نے. اللہ حکم دیندے تے میرے محبوب علیہ السلام اس حکم نو پورا کر دے نے. آپ اندازہ کرو جس نبی نے ماں باپ دی شان بیان کیتی ہوئے او نبی بھی سچا تے او دے زبانوں جو نکلن والی ہر گل بھی سچی تے اگے جنہ ساڑھے تک پہنچائی او صحابہ بھی سچے. میں صرف ایک واقعہ سنانے حضور دی محفل دا جڑا اچھی سبحان اللہ آکھے گا میں دعا کروں گا خواب حضور سمیت او دے یاراں دا دیدار نصیب ہو جائے گا. سارے جنہوں نے شوق ہے حضور دے دیدار دا. یاد رکھو کسی بے ادب کسی گستاخ نو حضور دا دیدار نہیں ہونا. حضور علیہ السلام دی شریعت دے مذاق اڑان والے نو آقا دا دیدار نہیں ہونا. حضور دا دیدار انہوں ہونا ہے کہ جے دے دل دیاں تاراں 24 گھنٹے مدینے نال جڑیاں رہن دیا نے. جے دے دل وچ جے دی زبان تے جے دی سوچ وچ جے دے قلب و جگر وچ حضور دی محبت اور حضور دی اطاعت دا اتنا جذبہ موجود ہے کہ او دے خلوت وچ بھی آقا دی سنت ہوئے, جلوت وچ بھی آقا دی سنت ہوئے, کردار وچ بھی آقا دی سنت ہوئے, گفتار وچ بھی آقا دی سنت ہوئے, رفتار وچ بھی آقا دی سنت ہوئے, خوشی وچ بھی آقا دی سنت ہوئے, غمی وچ بھی آقا دی سنت ہوئے, مسجد تے قدم رکھے تے آقا دی سنت ہوئے, مسجد تو باہر قدم رکھے تے آقا دی سنت ہوئے, وضو کرے تے آقا دی سنت ہوئے, قیام کرے تے سنت دے مطابق, رکوع کرے تے سنت دے مطابق, سجدہ کرے تے سنت دے مطابق, شادی بیاہ کرے تے سنت دے مطابق. حتیٰ کہ اللہ توفیق دے تسی بھی کعبے جاؤ میں بھی کعبے جاواں, خانے کعبے دا طواف کرے تے وہ بھی سنت دے مطابق, حجر اسود دا بوسہ لوے تے وہ بھی سنت دے مطابق, صفا مروہ دی سعی کرے تے او بھی سنت دے مطابق, سویں تے او بھی سنت دے مطابق, جاگے تے او بھی سنت دے مطابق, حتیٰ کہ جتی پاوے تے او بھی سنت دے مطابق, جتی لاوے تے او بھی سنت دے مطابق. کوئی مسلمان سامنے مل پے انہوں مسکرا کے ویکھے اے بھی سنت دے مطابق, دونوں ہاتھاں سلام لے لے اے بھی سنت دے مطابق. جس بندے دے دل وچ حضور دی سنت دا پکا سچا سچا جذبہ ہوئے گا انہوں کہنے محبت مصطفیٰ تے جڑا انج حضور نال محبت کرے گا کدی وقت آئے گا اللہ کرم دا دروازہ کھولے گا, بستر تے اکھ لگے گی تے خواب وچ سونے مصطفیٰ دا دیدار نصیب ہو جائے گا. اس بات ہے کہ بے ادب نو خواب وچ حضور دا دیدار نہیں ہوندا. حضور دی محفل لگی ہوئی, سارے صحابہ نیوی پا کے بیٹھے نے نظریں جھکا کے, تے کان ہونا دے حضور والنے کہ جو ہی حضور کوئی زبان جو اپنا جملہ کڈن, آقا دی زبان جو کوئی موتی گرے, آقا دی زبان جو کوئی پھول گرے, اسی چوک کے دامن جو پاکے تھی او دی خوشبو قیامت تک آن والے ہر عاشق رسول واسطے سنبھال کے رکھ لے. اس سارا عاشقاں دا مجمع ہے اور حاجی صاحب خود بڑے عاشق رسول سی, ساڑھے نال انہاں دی محبت وکری سی ماشاءاللہ. اس لئے آقا محفل وچ بیٹھے اور کیا کہنے بھئی اس محفل دے جس محفل وچ حضور خود بیٹھے ہوں. بھئی تو اسی سارے سمجھدار عقل مند دانا لوگ بیٹھے ہو, اس محفل وچ حضور کوئی نہیں لیکن حضور دا ذکر تے ہے نا. جس محفل وچ نبی دا ذکر ہو رہے ہوئے او محفل شان والی ہے, تے جس محفل دے وچ خود حضور بیٹھے ہون او کنی شان والی. روایات دے اندر ہوندے کہ میرے آقا میرے محبوب سرکار دو عالم, بس سادہ جی آواز تھوڑی جی اور کھول دے, سرکار دو عالم امام دو عالم جان دو عالم فخر دو عالم والزہادہ چہرہ واللیل دیاں زلفاں مازاغ البصر دیاں کھیاں علم نشرہ دا سینہ مزمل دی ردا
ختم نبوت دا تاج عرشاں دا معراج خلق عظیم دا مزاج انبیاء دی امامت فصاحت تے بلاغت بھی با کمال ہے میرے آقا دا بولنا بھی با کمال ہے میرے آقا دا خاموش رہنا بھی با کمال ہے ہر امتی ہر میرے آقا دا دیوانہ ایک کوئی پڑھ دے ترانہ کہ صورت نجات بن گئی آقا تم ملے تو بات بن گئی صورت نجات بن گئی آقا تم ملے تو بات بن گئی پہلے ان کی ذات بن گئی پھر یہ کائنات بن گئی پہلے ان کی ذات بن گئی پھر یہ کائنات بن گئی میرے آقا نے اپنا والضحیٰ والا چہرہ اٹھایا یاد رکھو میرے آقا دے چہرے دیاں کیا باتاں نے نماز دی حالت وچ اگر میرے آقا آسمان وال اپنا چہرہ اٹھا لیندے نے تے اللہ قبلے تبدیل کر دیندا ہے میرے آقا آسمان والوے کھن اللہ میرے نبی دے مکھڑے دیاں قسمہ اٹھاندا ہے رب فرمایا محبوبہ میں تیرے سائے سائے ناز اٹھاندا ہاں لوکی میریاں قسماں کھاندے نے میں تیریاں قسماں کھاندا ہاں لوکی میریاں قسماں کھاندے نے میں تیریاں قسماں کھاندا ہاں میرے آقا نے چہرہ اٹھایا حضرت ابو بکر دیاں نگاہاں حضور دے چہرے تے حضرت عمر دیاں نگاہاں حضور دے چہرے تے حضرت عثمان دیاں نگاہاں حضور دے چہرے تے حضرت علی دیاں نگاہاں حضور دے چہرے تے سارے صحابہ ویکھن لگ پے آقا نے سونا تے حسن و جمال والا مکھڑا چکے ہے آقا دے لب ہلن گے میرے محبوب دی زبان جو کوئی پھول گرے گا حضور فرمان لگے میرے یارو میرے دیوانے ہو میرے پروانے ہو میرے مستانے ہو تو آنے وچو کون کونے جنو جنت دا سب تو وڈا تے درمیانی دروازہ ویکھن دا شوق ہے حضور سوال پہ کر دینے کیڑا کیڑا میرا پروانہ ہے تے دیوانہ ہے جنہوں جنت دا درمیانی دروازہ تے بڑے دروازے ویکھن دا شوق ہے سارے صحابہ حضور والوے کے آکھن لگے آقا کونے جنہوں جنت دا دروازہ نظر نہ آوے جنہوں شوق نہ ہوئے آقا اسی تے توڑی زبان وچو جنت دیاں خوبصورتیاں سن دے رہنے آئیں اسی تے اللہ دے قرآن وچ پڑھے آئے جنات تجری من تحتها الانہار جنت جب باغ ہون گے انہاں دے تھلے نہراں جاری نے دودھ دی نہر وکری ہے شہد دی نہر وکری ہے آب حیات دی نہر وکری ہے شرابن طہورا دی نہر وکری ہے کوثر دی نہر وکری ہے آقا جنت نہراں دے اتے اتے تھلے نہراں جاری نے آقا تسی خود فرمایا ہے جنت جو حورا ہون گیاں گلمان ہون گے من چاہی زندگی ہوئے گی جنت دے اندر موجہ ہون گیاں سونیاں سانو سارے انو شوقیں اسی دنیا چ رہ کے تے جنت دا درمیانی وڈا دروازہ ویکھ لئیے ہن آقا بولے پتہ نہیں تسی کیوں نہ بولے جڑا حضور دے حق وچ بولے قیامت والدین میری دعا ہے حضور او دے حق وچ بولے بھائی حضور بولے میرا سونا بولیا سرکار فرماندے نے جنہاں دے باپ زندہ نے گھر جا کے اپنے باپ دی زیارت کر لو تے جنہیں باپ دی زیارت کر لئی ایویں سمجھے میں جنت دے درمیانی دروازے دی زیارت کر لئی ہے
جن جس باپ نو اللہ جنت دا درمیانی دروازہ فرما رہے نے، جس باپ نو اللہ جنت دا وڈا دروازہ فرما رہے نے، ماں دے قدمہ تھلے جنت سجائیے تے باپ نو جنت دا درمیانی دروازہ بنایا ہے۔ اس وقت میاں صاحب کہندے نے باپ مرے سر ننگا ہوئے تے ویر مرن کنڈ خالی، ماما باج محمد بخشا کون کرے رکھوالی۔ ایک اور دیوانہ بولیا ہو سکیا ازلاں تو نے روگ پرانے آج دے نہیں، ازلاں تو نے روگ پرانے آج دے نہیں، تر جاون جد باپ تے بڑھ کے لب دے نہیں، تر جاون جد باپ تے بڑھ کے لب دے نہیں، پتر پاویں لکھ جہان تو مندے نے، ماں پیو آکھن سارے جگ تو چنگے نے، پترہ خاطر غیر پیچھے او لگ دے نہیں، پترہ خاطر غیر پیچھے او لگ دے نہیں، تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں ہوئے، مڑ کے لب دے نہیں، باپ مرے تے سارے حوصلے ٹہ جاون، پتر دیاں وچ مصیبتاں پہ جاون، وہ لوگ پرائے کدی بھی نیڑے لگ دے نہیں، وہ لوگ پرائے کدی بھی نیڑے لگ دے نہیں، تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں ہوئے، مڑ کے لب دے نہیں۔ آج ٹائم اللہ زندگی دیتی ہے، آج ویلہ رب نے باپ نو سر تے قائم رکھیا ہویا ہے، آج باپ دی خدمت کر لے، آج ماں دی خدمت کر لے۔ رحمت والے نبی نے آپ فرمایا سی کہ صبح سویرے اٹھ کے جڑا ماں باپ دی زیارت کر لیندے اللہ قبول حاجت عمرے دا ثواب عطا فرما دے۔ جس باپ دے چہرے اندر اللہ نے کعبے دا عکس رکھے آئے، جس ماں دے چہرے وچ اللہ نے کعبے دا عکس رکھے آئے، کتنے بد نصیب نے او بندے جڑے باپ نو دھکے مار دینے، کتنے بد نصیب نے او بندے جڑے ماواں نو کتی کہہ کے گھروں کڑ دیندے نے، کتنے بد نصیب نے او بندے آپ اللہ پاک نے انہوں نے نوازے آئے، باپ پھٹے پرانے کپڑے پا کے پھر دائے تے کڈے خوش بخت نے او ماں باپ جنہاں نے اپنے اولاد نو دین سکھایا ہے، ایمان سکھایا ہے، قرآن سکھایا ہے، میرے آقا نامدار دی شریعت دا پابند بنایا ہے، جنہ اپنے اولاد نو دین سکھایا ہے وہ اپنے والدین دا احترام کر دینے، زندگی وچ انہاں نو کوئی دکھ ہوئے ماں باپ بچے او دے سر تے کھلوتے ہوندے نے، رات نو 12-2 بجے بھی آواز مارے پتر جاگ کے کھولا جاندے، ابو جی کی گلے طبیعت ٹھیک ہے خیر ہوئے دوائی لے آکے دیندہ ہے۔ میرے معزز سامعین حضرت موسیٰ علیہ السلام دا زمانہ ہے، ایک جوان شراب وچ مست ہو گیا، باپ روز سمجھاندے بیٹا شراب پینا بڑی غلط گل ہے، بیٹا زیادہ گھروں باہر رہنا بڑی غلط گل ہے، باپ تے باپ ہندے، کوئی باپ اپنے اولاد دا مندہ نہیں سوچدا، کوئی باپ اپنے اولاد دا برا نہیں سوچدا، باپ تے اپنی جوانی بھی اولاد واسطے قربان کر دیندے، باپ اپنی عیدہ اولاد واسطے قربان کر دیندے، باپ تے اپنی زندگی دے لمحات کدی سڑکاں تے مزدوریاں تے روڑیاں تے پتھر کٹ کے اولاد دا مستقبل بنا دے، بیٹا پڑھ جائے باپ محنت کر دے، بیٹا پڑھ جائے باپ پردیس کٹ
دے بیٹا پڑ جائے تو کوٹھی تے گھر ستا ہونے تین پتہ نہیں پردیس وچ باپ سڑک دے کنارے سو کے راتاں گزار دائے خوش نصیب نے وہ بندے جنہوں اللہ پاک نے توفیق بخشیے اپنے ماں باپ دی خدمت کر دینے حضرت موسیٰ دے زمانے دا بندہ نوجوان شرابی ہو گیا ایک دن اینی شراب پیتی رات نو لیٹ آیا باپ پوچھ دے لیٹ کیوں آئے ہیں کتے رہے ہیں 100 دفعہ تینوں سمجھایا ہے جلدی آیا کر شراب نہ پیتی کر برائی نہ کریا کر اس شراب وچ نہ مست سی پتہ نہیں سامنے کون آیا ہے اس وقت حضور نے فرمایا کہ شراب ام الخبائث سے شراب تمام برائیاں دی جڑے تمام بے حیائیاں دی جڑے دعا کریا کرو اللہ سڑیاں نسلانو شراب تو بچاوے اللہ سڑیاں نسلانو جوئے تو بچاوے اللہ سڑیاں نسلانو جوئے تو بچاوے نشے تو بچاوے بریاں محفلاں تو بچاوے اللہ سڑیاں نسلانو پابند نماز دا بناوے اللہ سڑیاں نسلانو مسجد جان دا ذوق نصیب فرماوے اللہ آن والی نسلانو قرآن دا ذوق نصیب فرماوے حضور دی سچی تے سچی محبت نصیب فرماوے میرے معزز سامعین میں دور چلا گیا جدو آیا انہیں آکھا لیٹ کیوں آئے ہیں انہیں کھچ کے مکہ مارے اب باپ دی آنکھ نکل کے باہر جا پئیے باپ پریشان ہویا نشہ اتریا صبح جوان اٹھیا پوچھ دے باپ نو تیری آنکھ نو کی ہویا ہے انہیں پتہ ہی نہیں سی کہ میں رات نو کیتا کی نشے ویچ سی لیکن پھر بھی آ کر کچھ رمک ہے سی حیا دی انہیں آکھا پتر راتی تو میں مکہ مارا ہے تو میری آنکھ تو کٹ دیتی غیرت آئی پریشانی ہوئی دکھ لگا کہ میرے باپ دی آنکھ میرے کو ضائع ہو گئی ٹوکا چکیا چک کے وہ ہاتھ ہی کٹ دیتا جس ہاتھ نے میرے باپ دی آنکھ کٹ دیئے وہ ہاتھ میرے جسم تے رہنے نہیں چاہیے باپ دی آنکھ ضائع ہو گئی پتر دا ہاتھ ضائع ہو گیا نا حضرت سلیمان علیہ السلام دا زمانہ سی حضرت سلیمان کو لے گل پہنچی موسیٰ علیہ السلام دا نہیں سلیمان علیہ السلام دا زمانہ سی حضرت سلیمان دے دربار چ کیس پہنچیا حضرت نے پوچھیا تیری آنکھ کیویں ضائع ہوئی ہے انہیں کہنے مکہ مارے شراب دی کفیت نشے دی حالت اندر میری آنکھ ضائع ہو گئی فرمایا تیرا ہاتھ کی رکھی میں ضائع ہویا ہے انہیں کہا اللہ دے نبی وہ ہاتھ نہیں چاہی دا جڑا باپ تے اٹھ جائے وہ ہاتھ نہیں چاہی دا جڑا ماں تے اٹھ جائے وہ ہاتھ نہیں چاہی دا جڑا بڑے آندہ احترام نہ کرے وہ ہاتھ نہیں چاہی دا جڑا چھوٹے آندے شفقت نہ کرے ہاتھ بھی تے عجیب چیز حضور فرمایا کرو باہر نکلے آئیں کوئی یتیم تیرے سامنے آ گیا اللہ دی رضا واسطے او دے سر تے ہاتھ رکھ ہاتھ بعد ہٹے گا جتنے وال یتیم دے تیرے سر دے تھلے ہاتھ دے تھلے آئے نے اللہ اتنیاں نیکیاں دے گا اتنے گناہ معاف کرے گا اتنے جنت دے درجے بلند کر دے گا نیکی چھوٹی یہ اجر کڈا وڈا ہے نیکی چھوٹی ہے اجر کتنا بڑا ہے اللہ اکھاں دیتیاں نے قرآن ویکھیا کر اللہ اکھاں دیتیاں نے مسجد ویکھیا کر اللہ اکھاں دیتیاں نے ماں باپ دا چہرہ ویکھیا کر اللہ اکھاں دیتیاں نے اکھاں میں حیا پیدا کریا کر اس وقت جدو سکیا حضرت صاحب اللہ دے نبی جی میں ہاتھ تاں کٹے آئے تاکہ اس ہاتھ نو سزا ملنی چاہی دیئے جڑا باپ دی اکھ کٹ دے وے باپ جائے حضرت سلیمان علیہ السلام موج وچ آئے اوتھے اللہ دے دربار ہاتھ چک لینے رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا یہ ایک قطرہ ربا بخش مینو تے کم بن جاوے میرا اے رحمت دا می پا خدایا
تے باغ سکھا کر ہریا بوٹا آس امید میری دا رب کر دے میوے بھرے حضرت سلیمان علیہ السلام نے ہاتھ چالے کدے دربار سے بولو میں گل ختم کر رہے ہوں اللہ دا نام ذرا اچھی لو تھوڑا جا اور اچھی لو کدے دربار سے تو میں وہ کلام بھی پڑھنا ہے جڑے بزرگ شوق دا سن دے کدے اللہ دا نام لو گے تو اللہ دا نام تو پڑھ چھڑا گے کدے کولو منگیا ویسے منگنا کدے کولو چاہیے اچھا تسی اللہ دا نام اینا ہولے لیندے ہوتا ہے تو بارش نہیں ہوندی جڑے چاندے کہ رب رحمت دی بارش کرے ذرا اللہ دا نام اچھی لوے کدے کولو منگیا پھر آکھو اے نیانے جت گئے ذرا سیانے بھی بولو علی پی اللہ چمبے دی بوٹی تے مرشد من میرے وچ لائی مشک مچایا تے جان پھولن تے آئی جیوی مرشد کامل مرشد کامل باہو تے جنے بوٹی لائی ہونتے سبحان اللہ اچھی کہہ دے حضرت سلیمان علیہ السلام نے اللہ دے دربارت ہاتھ چکیا کیا یا اللہ میں دعا کرنا اس بابے دی اکھ ٹھیک کر دے اس جوان دا ہاتھ ٹھیک کر دے کیونکہ اس نو احساس ہو گیا ہے کہ میں زیادتی نہیں سی کرنی لیکن باپ نے معاف کر دیتا رب نے اس بڑھے دی اکھ واپس کر دیتی اس جوان دا ہاتھ واپس آ گیا میرے دوستا 2 گھنٹے تقریر کریے گل ایک ہوئی ہے ساریاں نعمتاں مل جان گیاں ماں ٹر جائے تے دوبارہ نہیں ملنی باپ ٹر جائے تے دوبارہ نہیں جے ملنا اس وقت کہ ماں جنت دیاں نعمتاں جو عظیم نعمتیں ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے پتر کہہ کے ماں جدوہ جاں مار دیئے پتر کہہ کے ماں جدوہ جاں مار دیئے پتر جے کر خواب دے وچ بھی ڈر جاوے ماں
ڈیوٹی دیندی پہرےدار دیے آج صادق صاحب دنیا تو ٹر گئے کیسا اچھا دن لے کے گئے کیسا اچھا دن لے کے گئے ذوالحجہ حاج دے دن بندہ کتنے اللہ کا حاجی اللہ دے مہمان سمتے حاجی صادق صاحب بھی اس رات اللہ دے مہمان ہو گئے جدو بندہ زندگی اچھی گزارے نا تے اللہ موت بھی چنگی دیندہ ہے ایمان والی موت دیندہ ہے کلمے والی موت دیندہ ہے قرآن والی موت دیندہ ہے نماز والی موت دیندہ ہے اس لئے دوستو سانو زندگی اچھی گزارنی چاہیے جنہ دے ماں باپ ہیں انہ دی خدمت کرو جنہ دے ٹر گئے نے انہ واسطے صدقہ جاریہ پڑھو سب تو بڑا صدقہ جاریہ مرحومین واسطے 5 ٹائم دی نماز ادھر نماز پڑھو ثواب پہنچے گا قرآن پڑھو ثواب پہنچے گا درود شریف پڑھو ثواب پہنچے گا ذکر و اذکار کرو ثواب پہنچے گا اس راستے تو حاجی صاحب کہہ نہیں اس راستے تو کل میں بھی جانا ہے اس راستے تو تسی بھی بھئی ویلے تے جانا کیوں پریشان ہو گئے ہو میں بھی جانا ہے تے تسی بھی جانا ہے پر بندہ او چنگا ہوندہ ہے جڑا اس راستے تو جاوے تے کلمہ لے کے جائے ایمان سلامت لے کے جائے کیونکہ تجھے ڈولی پہ کر کے سوار جنگل کو لے جائیں گے تجھے ڈولی پہ کر کے سوار جنگل کو لے جائیں گے ہو تیار جنگل کو لے جائیں گے تیری ڈولی کا رنگ رنگیلا تجھے روئے گا سارا قبیلہ تجھ پہ ڈالیں گے پھولوں کے ہار جنگل کو لے جائیں گے ہو تیار جنگل کو لے جائیں گے مر جانے دوستو پر مرن تو پہلے تیاری ضروری ہے بندہ قبر جائے تے فرشتے دوروں ویک کے آکھن تیرے کو حساب نہیں منگنا تو سنو حضور دا غلام نظر آ رہے قبر بندہ جائے فرشتے ویک کے زیارت کر کے آکھنو تیری زیارت کرنا ایسا تیرے کو حساب منگن نہیں آئے اینج دی زندگی گزارو ان دی شکل و صورت لے جاؤ ان دی سیرت لے جاؤ اللہ پاک مرحوم دے درجات بلند فرمائے انہاں دی قبر نو جنت دے باغ میں چو باغ بنائے